پانی تن پاک دا تمام دی غلطیاں نوں معاف فرماوے میرے پروردگار عالم جڑے دوست دور دراز تو چل کے آئے نے یہ جسم پانی تن پاک دا تے یا اللہ پانی تن پاک دے صدقے یا اللہ تمام دی پریشانیاں مصیبتاں تنگیاں بلاواں نوں رد فرماوے دور فرماوے یا میرے پروردگار عالم ایک خاصا نظام ہے خاصا میگھالیہ ماں کے کرنے نہیں مناسب محمد بخشا جو مٹھی کھیر پکا کتے آگے ترنی یا اللہ ایک خاصا نہیں سمجھ اللہ سب سمجھنے نصیب فرما یا میرے پروردگار عالم جنہ پروگرام کیتا گیا تمام پروگرام دا ثواب جملہ کلام دا ثواب تمام نبی پاک صلی اللہ علیہ وسلم بارک تو فتح حدیثن عقیدت نظر ادمان عاجزن پیش کرنے اللہ قبول منظور فرماوے یہ لخصوص حضور علیہ السلام نے والدین رائے والدین ادواج مطہرات صبرتین صبرتین وسی انواسی یا اللہ بیت ازام صحابہ کرام صحابہ تابعین تابع تبع تابعین تبع تابع تمام علماء کرم شہداء کرم صوفیہ ازام محدث مفسرین یا رواح مقصن یا اللہ عدد عبدالجہ تو فاتح نظرنا پیش کرنے اللہ قبول منظور فرماوے یہ لخصوص پروردگار النقشبندیہ چشتیہ قادریہ سر وردی بلکہ تمام سلاسل تمام بزرگ دیا روح یا اللہ درجہ بدرجہ ثواب ہدیہ تحفہ نظرانہ پیش کر اللہ کو بڑا منظور فرماوے اے لخصوص پروردگار عالم 25 تناو قادر 14 خانوادیہ نرون ثواب پیش کر تقبل منظور فرماوے بے لخصوص پروردگار عالم سیدنا و مرشدنا بابا بحر لبادش عالم معروف صحیح شکر علی قادری کلندری درون یا اللہ تحفہ ہدیہ نظرانہ پیش کر اللہ کو بڑا منظور فرماوے یا اللہ صحیح رندے درجات بلند فرماوے یا اللہ صحیح روز پاک تے کروڑ رحمتاں برکتاں نزول عطا فرماوے کروڑ رحمتاں برکتاں نزول عطا فرماوے یا اللہ سچا فقیر سے یا اللہ ان دا فیض پور دنیا تے جاری ساری فرماوے حق سچ دا فقیر سے یا اللہ ان دی قبر کی روشن تے منور فرماوے یا اللہ صحیح رہنے والد روح ثواب پیش کی تقبل منظور فرماوے صحیح رہنے پائی دی رونو ثواب پیش کی تقبل منظور فرماوے یا اللہ صحیح رہنے عزیز رشتہ دار دادا دادی پردادا پردادی نانی نانا پڑھانی پڑھانا تمام عزیز رشتہ دار متعلقین محبین متوسلین مریدین خلفاء سب دی روان ثواب ہدیہ تحفہ نظرانہ پیش کی تقبل منظور فرماوے جن نے دوسرے تھے موجود یا اللہ انہاں دے عزیز رشتہ دار دنیا فانی تو کوچ کر گئے سب دی روان ثواب پیش کی تقبل منظور فرماوے یا الہ العالمین فخر دے والد روان ثواب پیش کی تقبل منظور فرماوے جن نے دوسرے تھے موجود ہیں عزیز رشتہ دار دنیا فانی تو کوچ کر گئے اللہ سب جلنا فردوس اعلی مقام عطا فرماوے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے جنت فردوس اعلی مقام عطا فرماوے یہ لخصوص پروردگار عالم حضرت آدم علیہ السلام تعالیٰ کے انتقر مرد مومن مسلمان انسان اور جنات آئے نے آؤں گے آؤں رہن گے تا قیامت تک اللہ سب دی روحن تو فادیر نظرنا پیش کی تقبل منظور فرماوے یا اللہ پریشان حلمیہ پریشانیاں دور فرماوے مقروضان و کرست و خلاصی تا فرماوے دے اولادن رنا تا فرماوے دے ایمانون ایمان نصیب فرماوے گمراہ میں ہدایت نصیب فرماوے دے رزق و رزق تا فرماوے بے اولادن رنا تا فرماوے دے صدق و صدق تا فرماوے بے عشق و عشق عطا فرماوے بے نور عطا فرماوے بے سرور عطا فرماوے یا اللہ محمد اور آل محمد معرفت نصیب فرماوے محمد اور آل محمد محبت نصیب فرماوے تنجات بارہ دی خیر فرماوے تنجات بارہ دی صدقے سب دی خیر فرماوے یا اللہ پنجات بارہ دی صدقے سب دی خیر فرماوے پنجات بارہ دی چون یارہ دی صدقے سب دی خیر فرماوے سب دے کاروبار چ برکت عطا فرماوے دے دورہ چ ترقی عطا فرماوے دے 11 رات بار میں ترقی عطا فرماوے یا اللہ دنیا ترقی تنال شان دے دنیا تلاق دے تنال ایمان دے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم یا مسبب الاسباب اللہم یا حل المشکلات اللہم یا مجیب الدعوات اللہم یا خیر الرازقین اللہم یا خیر الحافظین اللہم یا خیر الناصرین اللہم یا مفتح الابواب اللہم یا مفتح الابواب اللہم یا منزل البرکات اللہم یا منزل البرکات اللہم یا اکرم الاکرمین اللہم یا غیاث المستغیثین اللہم اغیثنی و بفضلک و بکرمک یا اکرم الاکرمین کریمہ و بخشائے برحلمہ کست مسیر ایک مندے ہوا ندار مغارز تو فریاد رس واسیاں رافتہ بخشبت نگاہ دار مارا زرہ خطا در غدار و سواب ہنما پروردگار عالم بلخصوص سر دوست بابا سلیم سچا فقیر یا اللہ نے دکار ان صحت اور تندرستی عطا فرماوے
یا اللہ بیمار رہندے صحت اور تندرستی عطا فرماویں صحت اور تندرستی والی زندگی عطا فرماویں یا اللہ جننے بھی دوست اتنے آئے نے اللہ سب نے صحت اور تندرستی عطا فرماویں سرکار دی ساری امت اندر یا اللہ کوئی جو بھی کوئی بیمار ہے روح زمین اندر پوری کائنات اندر اللہ سب نے صحت اور تندرستی عطا فرماویں جننے دوست آئے نے دعاؤں واسطے کیا دوستوں نے آکھا یا اللہ تمام دی نیک حاجات ان پورا فرماویں یا اللہ سب دی نیک حاجات ان پورا فرماویں یا اللہ ایک خاصاں دا میلہ ہے اللہ سن سمجھ عطا فرماویں خاصاں دا پنجتن پاک دا میلہ اللہ سن سمجھ عطا فرماویں عروج عطا فرماویں ترقی عطا فرماویں سمجھ عطا فرماویں شعور عطا فرماویں ہدایت عطا فرماویں ذکر فکر دی توفیق عطا فرماویں یا اللہ صبر شکر دی توفیق عطا فرماویں یا اللہ جو کچھ منگے ہوئی عطا فرماویں جو کچھ نہ منگ سکے ساڑھے حق بہتر ہوئی عطا فرماویں یا اللہ دنیا تے رکھے تے نال شان دے دنیا تے لے کے جاویں تے نال ایمان دے یا اللہ جنہ دوستاں نے بھی میلے دے نال تعاون کیتا ہے جس لحاظ نے کیتا ہے ظاہری باتیں روحانی جسمانی جس لحاظ نے بھی کیتا ہے یا اللہ سب دی خیر فرماویں سب تے کرم فرماویں سب تے فضل فرماویں سب تے فضل فرماویں یا اللہ پیار محبوب پیارا جوڑے اللہ واسطہ سب تے مہربانیاں فرماویں بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہ حیا والی چادر واسطہ اللہ سب تے برکتاں رحمت دا نزول عطا فرماویں صلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وآل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اللہ محمد 4 یا